اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جس ویلے جناب حکمران بن گئے، خلافت والا بوجھ انہاں دے کندھیاں دے اوپر آ گیا۔ روم دا بادشاہ جناب اپنا ایک بہروپیہ بھیجیا، اپنا ایک جاسوس بھیجیا، کہنے لگیا جا چلا جا مدینہ دے اندر، مدینے دا اس ویلے دا حکمران عمر ہے۔ معلوم ہویا پتہ میں نے چلیا ہے ساری کائنات دے لوگ عمر کولوں ڈردے نے، عمر دی دہشت بہت زیادہ ہے، جا ایک بہروپیہ دی شکل دے اندر چلا جا، جا ایک جاسوس بن کے چلا جا، عمر دے دروازے تے چلا جا، بغیر عمر نو قتل کیتے واپس نہیں آنا، جا چلا جا مدینہ دے اندر، تینو بڑی رقم نال نوازیا جائے گا، تینو بہت بڑے انعامات ملن گے۔ جس ویلے جناب روم دے بادشاہ نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ قتل کرنے واسطے اس بہروپیہ نو بھیجیا، وہ بہروپیہ جناب ملک روم دی اندروں سفر کردہ کردہ جس ویلے مدینہ دے اندر آیا ہے، آ کر کے مدینہ والے لوگوں نو کہنے لگیا بتلاؤ گورنر ہاؤس کیڑا ہے، اس جگہ تے جناب جڑا صدر ہے، اس ویلے دا جڑا حکمران ہے، جس ہاتھ دے اندر بادشاہ ہے، بتلاؤ نا او دا ہاؤس کیڑا ہے، او دا گھر کیڑا ہے، میں اس نو ملنا چاہنا۔ قربان جائیے عمر فاروق دی جناب سادگی تے صحابہ عرض کر دینے جیڑا ساڈا حکمران ہے او دے جناب کوئی محلات نہیں نے، اگر ساڈے بادشاہ تے حکمران نو ملنا چاہنا ہے جا فلاں جنگل دے اندر چلا جا، اس جگہ تے جا کر کے دیکھ لے بیت المال دے اٹھاں نو چران دے اندر جیڑا مشغول ہوئے گا اوہی اس ویلے دا مسلمانہ دا حکمران ہے، اوہی مسلمانہ دا حکمران ہے، جا فلاں جگہ تے چلا جا۔ جناب او بہروپیہ جس ویلے اس جنگل دے اندر پہنچیا، اس نے جا کر کے دیکھیا کہ اللہ دے نبی دا غلام سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اٹھانو کدے ادھروں ہانک دینے، کدے جناب دوڑ کے ادھر چلے جاندے نے، ادھروں بھی ہانک کے لے آندے نے، ادھروں بھی ہانک کے لے آندے نے، بیت المال دے اندر جڑے اٹھنے او کوئی سیدنا عمر فاروق دے اپنے ملکیتی اٹھ نہیں نے بلکہ ساری عوام دا پیسہ ہو دے اندر ہے۔ حکمران خود جا کر کے او دی حفاظت کرن والا ہے، خود جا کر کے اٹھانو چران والا حکمران سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جس ویلے اس بہروپیہ نے دیکھیا کہ اٹھانو چران والا اس جنگل دے اندر او فلاں صاحب ہے، او فلاں جرت والا آدمی ہے، او داری والا آدمی، معلوم ہوندہ مسلمانہ دے حکمران ہے، جی سارے لوگ ایدی دہشت دے اندر نے، سارے لوگ جناب ایدے کولو ڈرن والے نے، آج میں اس نو قتل کرنا ہے۔ اس نے جناب ایک پروگرام بنایا، ایک درخت دیکھیا، ایک چھاؤں والا درخت دیکھیا، او دے اوپر چڑھ گیا، اے گمان کردہ ہویا کہ جس ویلے او عمر تھک جائے گا اٹھ چراندہ چراندہ اور تو کوئی ایسا مایا ناز درخت نہیں ہے جدے نیچے آ کر کے عمر بیٹھ جائے، ضرور عمر اس درخت دے نیچے آ کر کے بیٹھے گا، جس ویلے آئے گا اس ویلے میں عمر نو قتل کر دے مانگا، لیکن رب کائنات دی قدرت دا کرشمہ بھی ظاہر ہونا ہے، رب کائنات نے اے میرے لوگاں نو سبق بھی دا سکلانا ہے۔ دی حدیث طیبہ ہے، حضور نے ارشاد فرمایا جیڑا بندہ میرے نال محبت کرے، میرے رب دے نال محبت کرے گا، ساری کائنات دیاں مخلوقہ اس بندے دے نال محبت کرن لگ جان گیاں۔ اس بہروپیہ نے بڑا عجیب منظر دیکھیا، ایک شیر آیا اس درخت دے نیچے آ کر کے بیٹھ گیا، بہروپیہ جناب اپنے دل دے اندر خوشیاں مناندہ ہے، کہندہ آج میں نو عمر نو قتل نہیں کرنا پوے گا، عمر نو قتل کرنے واسطے شیر آ گیا، آج اے عمر واسطے شیر ہے کافی ہے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے جناب اٹھانو چراندے چراندے تھک گئے، اس ویلے آئے اس درخت دے نیچے آ کر کے بیٹھ گئے، او بہروپیہ سارا منظر دیکھ رہے ہیں، او سوچدا ہے آج عمر تے شیر دا مقابلہ ہے، لیکن اس نے اس چیز دا پتہ نہیں ہے اے جڑا جنگل دا درندہ شیر ہے، اے دا جناب اس جنگل دا شیر ہے، اے جڑا عمر ہے اے جنگل دا شیر نہیں بلکہ اللہ دے حبیب دا شیر ہے۔ آج جنگل دے شیر دا تے اللہ دے حبیب دے شیر دا آپس دے اندر مقابلہ، جس ویلے سیدنا عمر فاروق اس جگہ تے تشریف لے کر کے آئے نے، اس ویلے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آرام نال آ کے اس درخت دے نیچے بیٹھے،
کچھ دیر واسطے آرام فرمایا، پھر جناب لیٹ گئے، مزید نیند سو رہے نے، لیکن بہروپیہ دیکھ رہے ہیں عجیب منظر اکھاں دے سامنے۔ جس ویلے تک سیدنا فاروق اعظم اٹھے نہیں نے، اس ویلے تک شیر سیدنا عمر دے ارد گرد طواف کرتا رہا ہے۔ او شیر اللہ دے نبی دی غلامی دے اندر، اللہ دے نبی دے غلام دی غلامی دے اندر لگیا ہے، سیدنا فاروق اعظم دی غلامی دے اندر نگرانی پیا کردا ہے۔ کوئی درندہ قریب نہیں آئے گا، آج کوئی بہروپیہ قریب نہیں آئے گا۔ ایک شیر واسطے رب کائنات نے دوسرے شیر نو منتخب فرمایا۔ سیدنا فاروق اعظم جس ویلے بیدار ہوئے، اکھاں ملیاں، اس ویلے جناب جنگل والا شیر دوڑ کے چلا گیا، بہروپیہ نیچے اتریا، کہنے لگیا او عمر باقی گل بعد دے اندر ہوئے گی، پہلے میں نو کلمہ پڑھا، محبوب دا امتی تے غلام بنا دے۔ اس نے کلمہ پڑھیا، مسلمان ہویا۔ سیدنا فاروق اعظم نے ارشاد فرمایا بھی کتھوں آیا تو کتھے نے اچانک نازل ہوئے؟ کہنے لگا جناب میں تانوں قتل کرنے واسطے آیا سا، لیکن میں دیکھیا کہ جنگل دے بادشاہ بھی تہاڈی گل مندے نے۔ سیدنا فاروق اعظم نے ارشاد فرمایا اے تے جنگل دا شیر ہے نا جڑا میری گل من لیندا ہے کہ جڑا حضور دا غلام بن جاندا ہے، پھر جتنے بھی شیر ہون، جتنے بھی درندے آ جان، جتنے بھی بگاڑ آ جان، فرمایا اللہ دے نبی دے غلام دا کچھ بگاڑ نہیں سکدے۔ حضرت سفینہ جس میں تشریف لے کر کے جا رہے نے، شیر سامنے آیا، حضرت سفینہ کہنے لگے او شیر یاد رکھ، میں نو پتا کہ میں تیری خوراک ہاں، میں تیری خوراک ہاں، لیکن ایک بات ذہن دے اندر رکھی، تو ہے جنگل دا شیر، میں ہاں اللہ دے نبی دے دین دا شیر، میں اللہ دے نبی دے دین دا شیر، تو جنگل دا شیر ہے۔ اگر تیرا میرا مقابلہ ہے تو آجا مقابلے دے اندر۔ روایات دے اندر آندہ ہے وہ شیر نیچے بیٹھیا، اپنی گردن اس نے جھکایا، حضرت سفینہ دے سامنے آ کر کے بیٹھ گیا۔ حضرت سفینہ نے نا او دے اوپر سواری فرمائی، اوپر بیٹھ گیا، کنا تو پکڑ کے کہنے لگے چل ہن میں نو باہر چھوڑ کے آ، چل میں نو باہر چھوڑ کے آ، جڑا اللہ دے نبی دی غلامی دے اندر آ جائے، اور فرمایا اللہ دے نبی دی اتباع دے اندر آ جائے۔ اتباع دے اندر، اتباع دا معنی ہے کہ ساڈا چلنا بھی حضور جیسا، ساڈا بیٹھنا بھی حضور جیسا، ساڈا کھانا بھی حضور جیسا، ساڈا پہننا بھی حضور جیسا، ساری ملاقات بھی حضور جیسی، ساری گفتگو بھی حضور جیسی، سارے معاملات بھی حضور جیسے، پڑوسیوں دے نال بھی سارے معاملات حضور جیسے۔ فرمایا معیشت، معاشرت، ہر ایک چیز فرمایا جدو حضور جیسی بن جائے گی، پھر ساری کائنات نو رب کائنات اس بندے دا غلام بنا دے گے۔